أبدال الفلاك والأرضين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتخذ الله إبراهيم خليلا. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله صلى الله عليك رسول اللہ وسلم علیک یا یادگار ذبیح و خلیل آ گئی. یادگار ذبیح و خلیل آ گئی. دیکھو قربانیوں کی دلیل آ گئی. بن کے قربانیوں کی دلیل آ گئی. عید قربان کہانی وفا کی ہے. باپ بیٹے کی اعلیٰ ادا کی ہے. آج پھر وہ گھڑی بے مثیل آ گئی. بن کے قربانیوں کی دلیل بن کے قربانیوں کی دلیل لے کے بیٹے کو قربان گانے چلے. لے کے بیٹے کو قربان
جذبوں کی یادیں جمیلہ گئی، ان جذبوں کی یادیں جمیلہ گئی، بن کے قربانیوں کی دلیل، جذبہ جان ساری کی روشن مثال، جذبہ جان ساری کی روشن مثال، سر بسر للہیت سے ہے مالا مال، سر بسر للہیت سے ہے مالا مال، لے کے فوز و فلاح جلیلہ گئی، لے کے فوز و فلاح جلیلہ گئی، بن کے قربانیوں کی اللہ تعالی جل مجدہ الکریم نے فرمایا واتخذ اللہ ابراہیم خلیلا، اور اللہ نے جناب ابراہیم نو اپنا خلیل قرار دیتا، اللہ نے ابراہیم نو اپنا خلیل بنایا، اپنا خلیل بنایا، فرمایا اللہ نے خلیل بنایا کہ تسی کی بناؤ، واتخذوا من مقام ابراہیم مصلا، تسی ابراہیم دے پیراں والی جگہ نو مصلا بناؤ، جڑے بندے نو اللہ نے خلیل بنایا تسی او دے پیراں والی جگہ نو جائے نماز بناؤ، اللہ نے اپنا خلیل بنایا تسی او دے پیراں دی تھان نو مصلا بناؤ، اللہ نے اپنا خلیل بنایا تسی او دے پیراں والی جگہ نو جائے نماز بناؤ، کتنا مقام و مرتبہ ہے کہ اس عظمت و شان والی ہستی دا اے رتبہ ہے کہ اللہ نے تے اپنا خلیل بنایا، پر جتھے اس پیارے دے پیر لگے نے تسی اس جگہ تے آ کے نماز پڑھو، تہاڈا حج بھی قبول کران گے، تہاڈا عمرہ بھی قبول کران گے، تہاڈا طواف بھی قبول کران گے۔ اللہ اکبر، پتہ چلیا او پیر ابراہیم دے جتھے لگن، حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم منبر پاک تے جتھے بیندے سن، حضرت علامہ قاضی ایاد مالکی اندلسی اللہ رحمت نقل فرماندے نے کہ عبداللہ بن عمر رضی اللہ عنہما مسجد نبی شریف چاہے سرکار دے ممبر کول کھلوتے، سرکار دے وصال تو بعد جتھے سرکار بیٹھدے سن اوتھے ہاتھ رکھ کے اپنے منہ تے ملدے رہے، ممبر دے اوتے جتھے سرکار بیٹھدے سن فی مقعد النبی، جتھے آپ بیٹھدے سن ابن عمر اوتھے ہاتھ لا کے منہ تے ملدے رہے، اور جناب ثابت بنانی رضی اللہ عنہ چونکہ حضرت انس بن مالک کے شاگرد بھی نے، انہاں دے دوست بھی نے، خود حضرت ثابت بنانی اپنا عمل، اپنا واقعہ، اپنا عقیدہ، اپنی نظر، اپنا نظریہ، اپنا ذہن، اپنا ضمیر، اپنا فیصلہ اور اپنا جذبہ بئی الفاظ بیان کرتے ہیں۔ حضرت ثابت بنانی فرماتے ہیں کنت اذا ادخل علیہ آخذ یدیہ فاقبلہما واقول بابی ہاتین الیدین اللتین مسکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واقبل عینیہ واقول بابی ہاتین العینین اللتین راتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔
یہ حضرت ثابت بنانی دا عمل سنایا ہے. یہ وہ ثابت بنانی نے جنہ سر دیاں اکھاں نال صحابی رسول حضرت انس بن مالک دے جلوے ویکھے نے, جنہ انس بن مالک دی خدمت کیتی. یہ وہ حضرت ثابت بنانی نے جدوں انس بن مالک دے بوئے تے آندے نے, حضرت انس بن مالک نو پتہ چلدا ہے ثابت بنانی آئے. اپنی نوکرانی نو اپنی کنیز نو حضرت انس فرماندے نے او کنیز خوشبو لے کے آ, کستوری لے کے آ, عطر لے کے آ, ثابت دا بیٹا آیا ہے, انہیں میرے ہاتھ چومن تو بغیر نہیں جانا. کنیز نو فرماندے نے ثابت دا بیٹا آیا ہے, انہیں میرے ہاتھ چومن تو بغیر نہیں جانا, تھانو خوشبو لا لواں. او حضرت انس بن مالک دے شاگرد ثابت بنانی کہندے نے, اپنا واقعہ بیان کردے نے ماضی استمراری دے سیگے نال فرماندے نے میں جدوں بھی انس بن مالک دے بوئے تے جاندا سا, جدوں بھی انس بن مالک دی حویلی تے جاندا سا, جدوں بھی انس بن مالک دے باغ وچ جاندا سا, جدوں بھی انس بن مالک دے گھر جاندا سا, اسی ویلے انہاں دے دونوں ہاتھ پکڑدا سا, انہاں دے ہاتھ پھڑ کے چوم لیندا سا. ہتھاں نوں چوم کے کی کہندا سا بے ابی ہاتین الیدین اللتین رسول اللہ کہندے سن انہاں ہتھاں تو میرا باپ قربان. اے او ہاتھ نے جڑے رسول پاک دے جسم نوں لگے ہوئے نے. ثابت بنانی کہندے نے میں انہاں ہتھاں نوں چوم لیندا سا تے خالی چومدا ہی نہیں, ہتھاں نوں چوم کے کہندا سا بے ابی ہاتین الیدین اللتین مسحت رسول اللہ, انہاں ہتھاں تو میرا باپ قربان, ان ہاتھاں تو میرا باپ قربان. یہ وہ ہاتھ نے جو رسول پاک دے جسم نوں لگے نے. فرماندے نے ہاتھاں نوں چومن تو بعد اینی گل کرن تو بعد وہ قبے لو ای نہیں ہے. پھر میں حضرت انس بن مالک دیاں اکھاں نوں چومدا سا, انہاں دیاں اکھاں دا بوسا لیندا سا, اکھاں دا بوسا لے کے تے کی کہندے سن بے بی ہاتین العینین اللتین رات رسول اللہ, انہاں اکھاں تو میرا باپ صدقے اے اکھاں نے جنہاں حسن مصطفیٰ نوں ویکھیا ہے. یہ ہے وہ لوگ جڑے کہتے ہیں روٹتی ہے یہ دنیا تو روٹے, بول روٹتی ہے یہ دنیا, تیرا رشتہ نبی سے نہ ٹوٹے. روٹتی ہے یہ دنیا تو روٹے, تیرا رشتہ نبی سے روٹتی ہے یہ دنیا تو روٹے, تیرا رشتہ نبی سے نہ ٹوٹے. دیکھ دیوانے پیارے نبی کے عشق ہے یہ تماشا نہیں. میرا باپ ہے نا ہاتھاں تو قربان. ایک تابی دے ہاتھ وچ سیب آیا, سیب پتہ چلیا یہ رسول پاک دے ہاتھ نوں لگے. تے انہوں کدی اکھاں تے لاندے نے, کبھی رخساراں تے, کبھی متھے تے, کبھی سر تے. کہ تو پایا طفا اس ایک تو کتنا پاک ہے, اس ایک تو کتنا عظیم ہے, رسول پاک دے ہتھاں لگیا ہوا ہے. دوستی دی قدر و قیمت ہر کوئی نہیں کرتا, توفیق والے نوں نصیب ہے. اسی کیسے اللہ کے دوست کا ذکر چھیڑیا جن قرآن نے خلیل آکھے, اور خلیل دا معنی مفہوم عظمت کوئی معمولی نہیں. خلیل دا معنی جڑا اپنے محبوب دی خاطر دشمنوں دے سامنے رکاوٹ بن جائے, ہر میدان میں سینہ تان کے کھڑا ہو جائے, کمریاں چ وڑ کے پہاڑاں دیا غاراں چ چھپ کے لک کے خلیل نہیں بن دے, میداناں میں سینہ تان کے رکاوٹ بنے حق دی عظمت دے واسطے. تے رب العالمین فرماندا ہے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ
وَكُنَّا بِهِ عَالِمِينَ. جنوں اللہ اپنا یار آکھے، جنوں رب العالمین خلیل آکھے، جنوں قرآن اللہ دا محبوب آکھے، او دا قرآنی ذکر سن کے اچھی سبحان اللہ وہی کہندا ہے جنوں اللہ دے پیاریاں دا سچا پیار نصیب ہے. اللہ رب العالمین فرماندا ہے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ من قبل. اللہ فرماندا ہے اسی ابراہیم نو پہلے تو رشد و ہدایت دے شیر عطا فرمائے. تے اللہ کریم فرماندا ہے کنا بہی عالمین. اسی مڈو ابراہیم نو جاننے ہاں، اسی شروع تو جاننے ہاں. اے ساڈا مخلص بندہ ہے، اے ساڈا پیارا بندہ ہے، اے ساڈا وفادار بندہ ہے. اسی اینو مڈو جاننے ہاں، اسی اینو مڈو جاننے ہاں. اے ساڈا وفادار ہے، اے ساڈا حبدار ہے. ہن رب العالمین جناب ابراہیم دی جوان مردی دا تذکرہ جڑا قرآن چ کیتا او سنان لگا. اللہ کریم فرماندا ہے اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثيل التي انتم لها عاکفون. حضرت ابراہیم علیہ السلام دا دے بچپن آئے اجے 11-12 سال عمر مبارک ہے. اللہ دا قرآن فرماندا ہے بت خانے وچ گئے. وہ کافر قوم آپ دا کافر چچا حاضر بتاں دے سامنے سجدہ ریز نے، بتاں دی عبادت کردے نے پے. حضرت اللہ دے خلیل بت خانے دے بوئے تے کھلو کے فرماندے نے او بتاں دے پجاریو ایک سوال دا جواب تے دیو. حاضر نہیں سجدے تو سر چکیا. وہ قوم ساری پیچھے ویکھن لگی اے کیڑی آواز ہے؟ کسے بچے دی آواز لگدی ہے. پلٹ کے ویکھیا تے اللہ دے خلیل بت خانے دے بوئے تے کھڑے نے. فرمایا ما هذه التماثيل. او بتاں دے پجاریو دسو اے مورتیاں کی نے؟ اے پتھر دے، لوہے دے، لکڑی دے، تانبے دے، پتل دے، چاندی دے، سونے دے اے مجسمے کی نے؟ مینوں دسو کی نے؟ انتم لہا عاکفون. جنہ دے سامنے اعتکاف بیٹھے ہو، جنہ دے چرناں وچ اعتکاف بیٹھے ہو، جنہ دے پیراں وچ گوڈے مودے مار کے بیٹھے ہو، کون اے کی شے وے؟ قالوا وجدنا آباءنا لہا عابدین. صدیاں تو بتاں دی پوجا کرنے والے کہتے ہیں ابراہیم سانو نہیں پتا ہے کی نے، سانو یہ پتا ہے سارے پیو دادے انہاں دی عبادت کرتے تاں اسی بھی کرنے ہیں. ہن اللہ دے خلیل کنوں کہندے نے بر سرعام جڑا اپنے دوست دی عظمت اعلان کرے فرمایا لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین. وچے حکومت دے بڑے بڑے وزیر، وچے مشیر، وچے بڑے بڑے عہدیاں والے چودھری قسم دے بڑے بڑے سیٹھ تے بڑی بڑی جائیداد دے مالک بتاں دے چرناں چ سر چک کے ابراہیم نو ویکھن لگے. آ فرماندے نے پجاریو او بتاں دے قدماں چ سر رگڑنے والے تسی وی تے تواڈے گمراہ پیو دادے سارے گمراہی دے وچ ٹھڈے ٹھیڈے کھاندے ہوئے. ہن جناب ابراہیم نو کہن لگے اجے تنا بالحق ام انت من اللاعبین. حیران ہو کے کہنے لگی ابراہیم کوئی حق دی گل کرن دے حق لے کے آیا کہ انج ہسنا ہے پیا؟ ہسدا تے نہیں پیا ساڈے نال.
بھی اسی تے شروع تو انہوں مبعوث سمجھیا عبادت کرنے تے ساری عبادت تے سارے مبعوثاں تے اعتراض کیتا ہی ہسنا پیا کوئی ہاسا مذاق نہیں کرتا پیا حق لے کے آیا ہے فرمایا حق لے کے آیا کہنے لگے جے تم انہوں معبود نہیں مندا تو پھر تیرا معبود کوئی ہے کہ نہیں فرمایا میرا معبود بھی ہے کہنے لگے ہو کیڑا سنو قرآن قال بر ربکم رب السماوات والارض الذی فطرهن وانا على ذلكم من الشاهدين فرمایا اور رب تے ہو جے جڑا پیدا کرنے والے زمین آسمان دا مالک بھی تے چھڑا مالک نہیں پیدا کرنے والا وجود بھی انہیں بخشے زمین آسمان نے وجود بھی انہیں بخشے تے فرمایا ایویں نہیں اسی گل کرتے وانا اللہ ذالکم من الشاہدین اسی گواہ ہوں اس گل اسی کیڑی گل تے رب نے زمین نو بنایا اپنے آسمان نو بنایا سی گواہ اور گواہی کیوں دینا جڑا کول ہوئے پتہ چلے اللہ نے نبیاں نو روحانی طور تے او قربت تے او علم تے او معلومات تے او عظمت تے او برکت تے او علم تے عرفان عطا فرمایا ہے کہ نبی اس ویلے بھی موجود سن جدوں زمین بنتی سی بھئی اس ویلے بھی موجود نے جدوں آسمان بنتے سن نبی اس ویلے بھی موجود جدوں تارے چمکائے گئے جدوں سورج چمکایا گیا جدوں چاند نو چاندنی دتی گئی نبی اس ویلے بھی جلوہ میں گواہ ہوں اس گل میں گواہ ہوں اس گل دا اور نال ہی دل وچ فیصلہ کیتا وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ اچھا جانے نا تساں فلانے دن میلے سے شہروں باہر جانے اچھا پھر میں نہ دی خبر لواں گا رب دا قرآن فرماندا ہے فجعلہم جزازا الا کبیرا لہم لعلہم الیہ یرجعون گھروں نکلے نے آپ ہوں وہ لوگ بھی اپنے اپنے گھراں چوں نکلے ساری قوم سنے بادشاہ سنے وزیراں مشیراں امیراں غریباں محنت کرنے والے مزدوری کرنے والے ملکیت رکھنے والے ہر طبقے کے لوگ گھراں چوں نکلے اس ویلے جناب ابراہیم بھی نکلے وہ گھراں چوں نکلے تے اپنی میلے والی جگہ تر پے ابراہیم علیہ السلام نکلے تے بت خانے وچ آ گئے آدیا نال ایک کلوہاڑا سی ہاتھ وچ برسانا شروع کر دیتا بتاں دے نقشے بگاڑ دیتے کسی دیا باہواں کٹ دیتیاں کسی دا نک کن کٹ دیتے کسی دا سر دو ٹکڑے کر دیتا کسی دی گردن اڑا دیتی ایک جڑا وڈا سی انہوں رہن دیتا او دے موڈے تے کلہاڑا رسی پا کے لمکا دیتا کہ جدوں آن گے سارے ٹٹے بھجے آن گے ایک بت صحیح ہوئے گا یہ ور رجوع کرنے گے یہ ور رجوع کرنے گے اللہ دا قرآن فرماندا ہے سنو اللہ دے خلیل دیاں شاناں قرآن پاک وچ سنانا ہن ایت پڑھن لگا جنوں سمجھ آئے سبحان اللہ دی چھل جڑی خوب گونجے رب دا قرآن فرماندا جدوں واپس آئے اس میلے تو واپس آ کے ساری قوم نے پہلوں بت خانے وچ آنا سی اوتھے بتاں دی عبادت کر کے پھر گھراں ول جانا سی جدوں بت خانے وچ آئے بتاں دے نقشے بگڑے ہوئے کہن لگے من فعل ھذا بآلہتنا انہ لمن الظالمین اے سارا سلوک ساڈے
ربا نال کنے کیتا ہے اے جنے ندیاں لتاں باواں توڑ دتیاں جنہاں دے نک کن وڈ چھڈے انہیں بڑا ظلم کمایا ہے بڑی زیادتی کیتی ہے ہن ایڈا ہزاراں دا مجمع سی ایک دوسرے نوں پوچھن لگے او دسو کدی کسے نے انہاں دے خلاف بولدے ویکھیا ہوے کدی کسی نو انہاں دے خلاف بولدیاں ویکھیا قالو سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم ہن جتھے چوکھے بندے کھلوتے ہون کوئی نہ کوئی بندہ تے معلومات والا ہوندا نا کچھ بندے کہن لگے اسا ایک منڈے نو سنے انہاں دے خلاف بول رہے ہاں ایک جوان نو فتن لڑکا اٹھ دی جوانی ایک جوان نو اساں ویکھیا انہاں دے خلاف بول دیا او گلیاں بازاراں چ انہاں دی تردید کردا رہندا ہے انہاں دی توہین کردا رہندا ہے انہاں نوں ذلیل کردا رہندا ہے انہاں نوں چٹھلاتا رہندا ہے انہاں دی تکذیب کردا رہندا ہے انہاں دی توہین کردا رہندا ہے انہاں دی تحقیر کردا رہندا ہے او جدوں بولدا ہے انہاں دے خلاف ہی بولدا ہے او جدوں بولدا ہے انہاں دی تردید ہی کردا ہے او جدوں بولدا ہے انہاں دی توہین ہی کردا ہے اج بھی بتان کے خلاف وہ بولتا جنہوں اللہ نے ایمان کی قوت دیتی ہو کرنا مولوی بھی تے پیر بھی رڑتے جا رہے ہیں اسلام دے وچ مرید ناراض ہو جائے گا جی مرید کی اصلاح کی ناراض ہو جائے گا ایڈی قیمتی گڈی تے بہ کے آیا ہے جی مرید نو آخیا نا شریعت کے مسئلے تے عمل کر تو دوبارہ آنا نہیں تو نقصان ہوئے گا اے پیری ہے یہ بکواس بازی ہوگی جی شیخ نے اپنے مرید کی صلاح نہیں کرنا انہوں مسئلہ نہیں دسنا جو پیر ہے وہ اس قابل نہیں کبھی بات کی تھی پیر ہوئے جدا کی دعوے روٹتی ہے یہ دنیا روٹتی ہے یہ دنیا تیرا رشتہ نبی سے جنہوں نے گل سمجھ آئی وہ سارے بولن گے روٹتی ہے تیرا رشتہ نبی یہ گل سن کے اللہ بھی خوش ہوئے گا رسول پاک بھی خوش ہوں گے روٹتی ہے تیرا رشتہ نبی روٹتی ہے یہ دنیا تیرا رشتہ چنگے پڑے صحت مند بندے بہ کے نہیں بولن لے تین دنوں میں 6 جگہ خطاب سی منگل نو نکلے زور تو رات نو میاں چنو اگلے دن زور تو بعد پھر میاں چنو پھر رات منچنا بعد پھر صبح کل صبح پاک پتن شریف پھر زور تو بعد بورے والا راتی محل سی شہر وچ خطاب کر کے سفر کر کے فجر کی اذان ویلے آئے تے پھر بھی اللہ رسول تے بابا فرید دے کرم نال بولن رہے ہیں تہاڈی آواز نہیں نکلتی پئی روٹتی ہے یہ دنیا روٹتی ہے تیرا رشتہ نبی سے دیکھ دیوان پیارے عشق ہے یہ تماشا قرآن فرماندے ایسا سنیا ایک جوان بتان کے خلاف بول رہا ہے جی علماء تے سارے پیر حق بیان نہیں کرتے اج دکانوں اتنے بت نظر نہ آتے ایڈے گھٹیا زمین ہو گئے ایڈے گندے ذہن ہو گئے نبی پاک کی تعلیمات کا چیتا ہی بھول گیا اور جو رسول پاک کا دل دکھا کے کمائی کرنی ہے لعنت اس کمائی تے جی نبی پاک کے دل میں دکھا کے منافع کمانا ہے وہ منافع نہیں وہ زینت ہے وہ رسوائی ہے وہ گھاٹا ہے 14 چمکا یہ بھی کوئی منافع ہے میرے نبی فرمان میں بتوں توڑنا ہے نہ بھی سوئے میں مجرم میں بتوں توڑنا ہے بتوں تو کڈا بغیرت بندہ ہے جہاں بت میں کپڑے پا کے دکان چ رکھے انہوں شرم نہیں ہوتی وہ کی سمجھتا تھا رشتہ تو نہیں سی لگا پیروں بیماری ہے مولویاں بیماری حق بیان نہیں کرتے
سلطان اورنگزیب عالمگیر اللہ رحمہ اپنے دور میں انہیں التزام کیتا سی اس بات کا علم دین صرف وہ پڑھے جڑا خاندانی یہ کٹیا کمینہ ذہن رکھنے والے پڑھیا انہیں ممبروں سے بہ کے بھی نہیں حق بولنا انہیں قانون بنایا سی کسی کٹیا ذہن رکھنے والے خاندان کا بندہ مدرسے جائے واپس کر دیو کیونکہ گھر بہ کے عبادت قرض نہیں کر سکنے علم دین نہ پڑھ خراب کریں گا دین میں اج ویکھیا زمانے دا ماحول چپڑی واساں دے بچے نات خاں بن کے آ گئے کہ ادھر پیسے بابا لب دے نہ لباس نہ حلیے نہ شکلاں دین دے مطابق یہ نات خاں آئے اللہ تعالی سچی وفاداری کی توفیق عطا فرمائے اللہ دا قرآن فرماندا ہے قوم کہن لگی اساں ایک جوان نو سنے انہاں بتاں دے خلاف بولدا ہے او دا نام ابراہیم ہے ہوں اس مجمے چوں کوئی بندے بولے کالو فاتو بہی اللہ آئین الناس لعلہم یشہدون کہنے لگے بات بندے کہنے نہیں ایسا سنے ہیں کہ وہ خلاف بول رہا بتاں دے تینوں بندیاں کے سامنے لیاؤ سامنے گل ہوئے یہ ویخ کے دسن کے باقی یہ منڈا سدو ہاں تے آپ دی عظمت بتانوں توڑ کے چھپے نہیں نس نہیں گئے کتے لکے نہیں ایویں نہیں ہر سال جناب ابراہیم دی سنت دے چرچے ہوندے اے حج سارے دا سارا کی ہے کہہ سکتے ہو حضرت ابراہیم علیہ السلام دی شان دی کانفرنس ہے یہ عرفات کا مجمع جہا ہے یہ حضرت ابراہیم عظمت ابراہیم کانفرنس کہہ سکتے ہو مشرق تو مغرب تو شمال تو جنوب تو ایرانی افغانی سودانی ترکی یمنی مصری ہر ملک کے لوگ جمع اللہ کا قرآن فرماندا ہے کہنے لگے سدو ہاں ہوں لین واسطے گئے حضرت ابراہیم علیہ السلام گھر بیٹھے نے انتظار میں کدوں آن تے میں جاواں جو ہی بندہ بوے تے آئے لین واسطے آپ اسے والے نال آ گئے ادھر بادشاہ ادھر وزیر مشیر سارا مجمع بت خانے کے سامنے جمع ہے قیامت برپا ہو چکی ہے بتاں تے سارے پٹھے منہ ڈگے ہوئے نے انہاں دے حلیے بگاڑ دیتے گئے نے وڈے بت دے موڈے تے کلواڑا اسی طرح نظر آਉਂدا ہے ہن بوا خالی چھڈ کے ادھر ادھر ہزاراں دا مجمع کھڑا ہے سرکار ابراہیم قریب آئے سنو قرآن قالوا انت فعلت هذا بآلهتنا یا ابراہیم کہنے لگے اے تو کیتا اے تو کیتا ساڈے معبوداں نال اے ابراہیم کیا اے تو کیتا انت دا مانا کیا کیا تو کیتا اے ساڈے رباں دا حشر کیا تو کیتا اے ساڈے رباں دا حال کیا تو کیتا ہن جڑا جواب دیتا سناواں سنو قرآن قالا بل فعلہ کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون ایسا نہ ہو کہ بوے دیکھ لو کہ چاتی مار کے نا آپ نے خود ہی تو توڑیا خود ہی ویک کے تے وڈے والا ہاتھ کر کے نا ایس وڈے نے کیتا ہوئے گا فاسألوہم اینی بھی پوچھو ہاں تے جڑے ٹوٹے بھجے نے انہوں نے بھی پوچھو ہاں دلا بولا پوچھو میرے سامنے کنے کیتا پوچھو پوچھو تو صحیح
پوچھو ملائے کو ان کانو ینطقون جے بول دے نے پوچھو ملائے انہوں نے پوچھو فرجعوا الى انفسہم اللہ دے خلیل دی اکو ضرب لگی تے اپنے دلاں ول جھاتی مار کے بتاں دے پجاری اپنے آپ نو کہن لگے انکم انتم ظالمون قرآن فرماندا ہے بتاں دے پجاری اپنے آپ نو کہن لگے تسی چول ہو اپنے آپ کہتے ہیں تھی آپ چاہو اپنے کہتے تھی چاہو جی مبوت ہوں تو یہ حال ہوتا تھی آپ چاہو بولو کٹیا ظالم ہو آؤ آپ فرما نے گرج دے پہ وہ پوچھتے نہیں یہ کر کے کھلوتا ہے تلوارا پا کے موڑے تو پوچھتا کیوں نہیں یہ وڈا مبوت ہے تو پوچھو تو ہوں اللہ کا قرآن فرماندا ہے آپ للکار دینے پہ تو وہ سارے نے پتا کی حال ہے سمنو کے سو علی رؤوسہم ہوں جواب دین لگے پر سر چک کے نہیں سر چکا کے اللہ دے خلیل تیری ہمت تو صدقے کلے نے ساری قوم دے سر چکا چھڈے نے کافراں دے سر نیوے کر چھڈے نے ہن سر چکا کے بولے گل کرنی ہے سر اٹھا کے نہیں سر چکا کے کہندے نے لقد علمت ما ہؤلاء ينطقون کہنے لگے ابراہیم اے سانو دسن دی لوڑ نہیں تھی جاننا ہی نہیں بول دے سانو دسن دی لوڑ نہیں تھی جاننا ہے اے بولو بولو اے نہیں بول دے تھی تو بول دے بولو اے نہیں بول دے تھی جاننا ہے یہ دسن دی لوڑ نہیں اے ہوں یہ آپ انتظار کرتے سن ہوں نہ تھے اس ذہن سے پہنچن تو پھر گل کریے کلے اٹھ دی جوانی دین حق کے متوالوں کا دین حق کے متوالوں کا انداز نرالا ہوتا ہے دین حق کے متوالوں کا دین حق کے متوالوں کا انداز نرالا دے کے جان کا نذرانہ تو دے کے جان کا نذرانہ تو اس شور والا ہوتا ہے دے کے جان کا نذرانہ تو دے کے جان کا نذرانہ تو اس شور والا ورنہ جان کنوں نہیں پیاری وہ جن کو واردات کیتی ہوئے وہ دے سامنے نہیں ہوتا آپ نے حق دی واردات کی تھی آپ نے حق دی واردات کی تھی تے چھپے نہیں لکے نہیں یہ پرواہ نہیں کی تھی میری کلی جان ادھر وقت دا سربراہ تے سربراہ بھی چھوٹا جنہ نہیں اور ساری روئے زمین تے حکومت کرنے والا ساری روئے زمین تے ایک چپا زمین دا دی حکومت تو خالی نہیں ساری روئے زمین تے سربراہی کرنے والا ساری روئے زمین تے حکم چلانے والا چار بادشاہ گزرے دینا جنہ ساری روئے زمین تے بادشاہی کیتی ہے جنہ تو دو مومن نے دو کافر نے ساری روئے زمین تے حکومت کرنے والے کنے بندے گزرے بالفعل جنہ ساری روئے زمین تے حکم چلایا چار دو مومن تے دو کافر مومن وچوں ایک حضرت سلیمان علیہ السلام نے ایک حضرت ذوالقرنین نے اور کافر وچوں ایک بخت نصر ہے اور ایک نمرود ہے
بادشاہ بھی وہ نہیں جی اج کل دے نے اختیار ہی کو نہیں شہ کو نہیں کو سوائے لٹن تو تے لوٹ قصور تو اور شہ چلتی کو نہیں انہیں ادھر بڑی چلتی وہ بادشاہ اسی جنہیں ساری زمین تے حکومت چلائی ایڈا بڑا بادشاہ ہوئے تے کلی جان سوچیا تے ہوئے گا اتنے جاواں گا تے رات تے کھولی جانے میرے تو سوا اور بتوں کے خلاف بولتے کو نہیں تو میں جاواں گا اگلے پھڑ لینے جدو انہیں پھڑ لینا تو پھر مجھے چھڈنا تو نہیں انہیں پھر مینوں میری مرضی نہ گھر تے نہیں آن دینا گھر دے درو دیوار نو آخری نظر ویکھیا اے ویڑا اے چار پائی اے بستر اے بوا اے چھت اے کمرہ اے خانہ اے گھر دوبارہ تو مجھے کسی نہیں آن دینا اے گلیاں چ دوبارہ تو میں اپنی مرضی نہ نہیں چل سکنا جب ایڈے وڈے بادشاہ گرفتار کر لیا ساڈیاں کتنے چلنیاں نے اگلے اپنیاں منانیاں نے اس کے باوجود کہ جان نو خطرہ ہے پر دے کے جان کا نظرانہ تو دے جان کا نظرانہ تو بولو دے جان کا نظرانہ تو اشور دوبارہ ایک باری تے گونجا وے دے کے جان کا نظرانہ تو دے جان کا نظرانہ عشق اور دوبارہ ہوتا ایویں نہیں پیر بادشاہ فرماندے عشق کرن تے تیغ دی دھار کپن اے کم نہیں بھکھیا ننگیا دا اے کم نہیں بھکھیا یہ تے ننگیاں تلواراں تو لنگنا ہے یہ بھکھیا ننگیاں دا کم نہیں رب العالمین فرماندا ہے جناب ابراہیم انہاں دے سامنے کھڑے نے کوئی ڈر نہیں کوئی چاکا نہیں کوئی فکر نہیں کوئی غم نہیں دین حق کے متوالوں کا انداز نرالا ہوتا ہے دیکھ جان کا نذرانہ تو دیکھ جان کا حضرت غازی ممتاز قادری اکو زندہ باد راول پنڈی دے میرے دوستاں دسیا کہ راول پنڈی دے ایک مقتدر شخصیت انہیں خواب دے وچ اس جیل دے دروازے تے غوث پاک نو کھڑیا ویکھیا پوچھیا سرکار پوچھیا جناب پوچھیا یہ شاہ جلان غوث پاک کیویں کھڑے ہو میں ساڈا بندہ جیل میں جے دیکھ جان کا نظرانہ تو جنوں غوث پاک آخر ساڈا کہ گل دیکھ جان کا نظرانہ تو شور دوبارہ اس جور ستم کی دنیا میں جب کفر کے سائے پھیلے ہوں جدو دنیا تے کفر دے ہنیرے ہون وہ ہنیرے پھر کیویں دور ہوندے نے وہ موم بتیاں والے ہنیرے نہیں دور ہوندے وہ انرجی شیور لائے ہنیرے نہیں دور ہوندے اور جڑے کفر دے ہنیرے نے وہ کئی 100 پاور دے بلب لایا وہ ہنیرے دور نہیں ہوندے وہ بڑیاں وڈیاں ٹیوباں لایا ہنیرے دور نہیں ہوندے وہ کیڑی شے نال دور ہوندے نے سنو خونے جگر خونے جگر کی شمع سے ہی ایمان کا اجالا ہوتا ہے خونے جگر کی شمع سے ہی ایمان کا اجالا کہنے لگے ابراہیم تمہیں جاننا ہے بول دے نہیں تمہیں جاننا ہے بول دے نہیں سنو قرآن پاک پڑھنے لگا وا سنو حضرت ابراہیم فرماندے نے فتعبدون من دون اللہ ما لا ينفعكم ولا يضركم اف لكم ولما تعبدون من دون اللہ افلا
فرمایا اچھا تے پھر سچے معبود نو چھڈ کے انہاں دی عبادت کردے ہو؟ اور ٹٹیاں ٹٹھیاں ڈگیاں ول ویکھ کے اشارہ کر کے میں اچھا پھر سچے معبود نو چھڈ کے عرش عظیم دے والی نو چھڈ کے پھر انہاں دی پوجا کردے ہو جڑے نہ نفع دے سکن نہ نقصان دے سکن نہ نفع دے سکن نہ تے کوئی اج کئی بدبخت ایت نبیاں ولیاں تے لاندے ویکھو جی داتا صاحب نفع نہیں دے سکتے نقصان نہیں دے سکتے قرآن کہندا ہے ان کو ظالما ظلم نہ کما بخاری شریف وچ حضرت عبداللہ ابن عمر فرماندے نے ہم شرار الخلق 14 طبقہ وچوں او لوگ وڈے شرارتی تے گندے نے جڑے بتاں والیاں ایتاں ایمان والیاں تے لان جڑے کافراں والیاں ایتاں اللہ دے ولیاں تے لان بڑے شرارتی نے یہ رب نے بتاں دی نشانی دسی یہ نفع نہیں دے سکتے نقصان نہیں دے سکتے اللہ دے ولی نفع بھی دیندے نے نقصان بھی دیندے نے توجہ میرے تے تواڈے سب دے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت امام یوسف نبہانی علیہ رحمہ شواہد الحق فی استغاثۃ بسید الخلق وچ لکھدے نے تفصیلاں دا ٹائم نہیں کہ کچھ سرکار دی بارگاہ چ حاجی گئے ایک حاجی دی جیب خالی دوسرے نو کھانا کھاندیاں ویکھدا ہے تے دل پریشان شے کول کو نہیں ہن اس بندے دا حال ویکھو جڑا ایڈی دور پردیس وچ جیب خالی ہوے لوگ مردی دیاں چیزاں خرید کے کھان ہن دے کول سستی تو سستی شے خریدن دی گنجائش بھی نہ ہوے ہن بھکھا پیاسا جدوں 5 دن بھکھیاں پیاسیاں لنگ گئے اٹھ کے کھلون دی طاقت نہیں ہن قیام تے رکوع نال نماز پڑھن دی طاقت نہیں رسول پاک دی بارگاہ چ آیا اینی گل کیتی تے چیخاں نکل گئیاں یا رسول اللہ نہ ضیفوں کا حضور میں تہاڈا مہمان یا نبی اللہ میں تہاڈا مہمان حضور مہمان اور کسے کول نہیں آیا اپنے پنڈوں چلے ہیں تے تہاڈی نیت کر کے چلے اور میرا کام کوئی نہیں حضور پیسے گم گئے نے ضائع ہو گئے نے چیز خریدن کی گنجائش نہیں ریاض الجنت وچ اینی گل کیتی حضور میں مہمان تسی میزبان ہو میں اور کسے کول نہیں آیا سوائے تہاڈے تو صرف تہاڈا ارادہ کر کے آیا گھروں چلن لگیا بیری بیڑے تے بیٹھن لگیا سمندر دیاں اچھلتیاں موجاں ویکھن لگیا جہاز تو اترن لگیا پھر پیدل جدے پہنچن لگیا تے جدے تو مدینے مکے تے مکے تو مدینے پہنچن لگیا صرف تہاڈا ارادہ کیتا ہے تہاڈا مہمان آ 5واں دن ہو گیا شے کھان لی کوئی نہیں روندا روندا سو گیا تے ویکھیا روضہ پاک لوں ایک شخص آ رہے نے کسی آخیا جناب علی آ رہے تو جناب علی انہوں آ کے فرما دینے اٹھ رسول پاک آ رہے نے تیرے کو آیا اٹھ ویگ رسول پاک انہیں ویکھیا دے سر رسول پاک آ رہے نے پیچھے پیچھے جناب ابو بکر صدیق آ رہے نے جناب عمر فاروق اعظم آ رہے نے کول آئے وہ خواب ویکھدا پیا خواب ویکھدا پیا حضور فرماندے نے ابو بکر لیا اور روٹی جڑی اساں اپنے مہمان واسطے منگوائی ہے سرکار نے اپنے ہاتھوں نال روٹی دے کے فرمایا او پراؤنیا او مہمانا اسی آپ تیری مہمان نوازی واسطے آئے ہاں آلہ پھڑ اونے روٹی ادھی کھا لئی ادھی اجے باقی سی ہاتھ وچ اکھ کھل گئی ویکھیا تے جڑے لقمہ منہ وچ سی او دنداں وچ موجود ہے جڑا ہاتھ وچ سی ہاتھ وچ موجود ہے اچھا تے پھر انہاں دی عبادت کر دیو فرمایا افل لکم ولم تعبدون من دون اللہ افسوس تواڈے اوتے تے تواڈے نہ معبوداں اوتے یہ معبود نے کلے اللہ دے خلیل بول دے نے بلکہ گرجدے نے کوئی نہیں سامنے بولے
ہوں آپ وال منہ کر کے نہیں آپس ویک کے کہندے نے ہر کو ہو اس منڈے نو پھڑو اگ چ ساڑ دیو پھڑو اینو اگ وچ ونصروا آلہتکم اپنے معبوداں دی مدد کرو اینو ساڑو گے مارو گے تے معبود بچن گے نہیں تے پھر بنا کے کھلاؤ گے نے پھر لتاں وڑ دینیاں جے اینے پھر باواں وڑ دینیاں جے معبوداں دیاں نک کن کٹ چھڑنے جے اینے منہ چھل چھڑنے جے اینو ساڑو جے معبود بچانے جے اللہ فرماندا تسی ساڑن دے انتظام کر لو اسی بچان دے انتظام کرنے تے پھر دنیا ویکھے گی کون کامیاب ہوندا ہے ساڑن والے جتدے نے کہ اپنے خلیل نو بچان والا جتدا ہے نہیں اللہ فرماندا واتخذ اللہ ابراہیم خلیلا اللہ نے ابراہیم نو اپنا خلیل بنایا ہے کہو جا خلیل بنایا ہے آپ دی زندگی وچ ایک ایسا وقت بھی سی بکریاں چلا رہے نے وڈے وڈے اجڑ پہاڑاں دے دامن وچ ہزار ہزار بکریاں دے کئی ہزار بکریاں دے 12 اجڑ کھڑے نے ایک فرشتے عرض کیتا خدایا اینے بندیاں چ ایک بندہ خلیل بنایا ہی یا اللہ سانو تے پتہ تیرا فیصلہ سچا ہے پر کوئی جلوہ سانو بھی دکھاؤ فرشتے جا انسان دی شکل وچ میرے خلیل کو فرشتہ آ گیا انسانی شکل وچ اے جناب پردیسیاں تے مشکل وچاں تے اللہ دے واسطے ایک بکری دے دیو فرمایا میرے مالک دا نام لے آئی میرے یار دا نام لے آئی ایک بکری نہیں پورا اجڑ دے رہا وہ کہندا پورا اجڑ وہ فرمایا یہ نہیں ایک ہی نہیں تو دوسری بار نہ لے دوجا اجڑ دے رہا انہیں دوجی بار نہ لیا دوجا دیتا تیجی بار نہ لیا تیجا دے دیتا 12 اجڑ دے دیتے وہ انسانی شکل جو فرشتہ ہے کہتا ہے جی ہوں نہ لواں گا 13ویں بار تے ہن کی دے گا فرایا تینوں میں نہ بکریاں واسطے چروایا چاہیے میں پھر تیری نوکری کراں گا تو نہ لے میرے خلیل دو میں وک جاواں گا میں اپنے رب دے نام تے وک جاواں گا خرید لے مینوں ایک باری نام سنا دے ایک باری نام تے لے فرشتے نے اپنا تعارف کرا دیتا میں منگتا کوئی نہیں میں مصیبت دا کوئی نہیں میں مشکل جو کوئی نہیں اسا فرشتے اللہ کو پوچھیا سی اپنے یار دی محبت دا جلوہ تے دکھا تم یہ واقعی اس قابل ہو کہ تانوں خلیل آکھیا جائے خلیل اللہ فرماندا لوگو اے پیر معمولی نہیں اے ادھر تردے نے جدھر میری رضا ہے کدی بتاں نو توڑن لئی تردے کدی کافراں دیاں گردناں چکان واسطے چلدے نے اے پیر کدی بت خانیاں دے وچ ٹہل کے مچان واسطے تردے نے تے کدی پتر تے بیوی نو میری رضا واسطے کروں پردیس میں چھڈن واسطے تردے نے اے پیر کدی تردے نے تے میرا نام سنن تے سنان واسطے تردے نے یا اللہ فرشتیاں پوچھیا پھر انہاں پیراں دی شان کی ودائی یا فرمایا قیامت تک میرے حبیب دی امتی حج کرنا ہون گے میں آکھاں گا واتخذوا من مقام ابراہیم مصلی او حاجیو او عمرے والو او پاکستانیوں او ایرانیوں افغانیوں سوڈانیوں او یمنیوں ترکیوں مصریوں فلسطینیوں اج ادو ہوئے گا جدو ابراہیم دے پیراں نو جائے نماز بناؤ جتھے میرے خلیل دے پیر پتھر چ کھبے ہوئے نے اوتھے متھا لاؤ سر لا کے نماز پڑھو تواڈی ٹنڈ
حج والی ٹنڈ اے رگڑی جائے ابراہیم دے پیراں والے پتھر دے نال تے میں عرش عظیم دا رب حج دا ثواب بھی دے دوں گا عمرے دا ثواب دین حق کے متوالوں کا دین حق کے متوالوں کا اللہ حضرت ابراہیم دا صدقہ سانو سارے نو دین دا متوالا بنائے جدی آرزو ہے او پڑھو باقی نہ پڑھو دین حق کے متوالوں کا انداز میرا دے کے جان کا نذرانہ تو دے کے جان کا نذرانہ تو عشق والا انشاءاللہ اس کے مضمون بقیہ عید دے مجمع چ بیان سلام شمع بز میں ہدایت پھیلا کھو سلام شمع بز میں ہدایت پھیلا جس سہانی گھڑی چمک جس سہانی گھڑی چمکا چمکا تیرا چاند سہانی گھڑی چمکا چاند سے دل فروغ ساتھ بھیلا کھو سلام مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ غوث اعظم امام کا ونوں کا غوث اعظم امام کا ونوں کا جلوائے شان قدرت پھیلا کھو سلام مصطفیٰ جان رحمت پھیلا کھو سلام شمع بز میں ہدایت پہ اے خدا کے لاڈلے حاضر و ناظر رسول یہ سلام عاجزانہ ہو قبول الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار رب العالمین حاضری قبول فرما اس حاضری کے بدلے حرمین شریفین دی آسان مقبول بات حاضری عطا فرما پریشان حالات میں پریشانیاں دور فرما مقروضہ بارے قرض کی رہائی عطا فرما نحق قیدیوں میں چھٹکارا عطا فرما راہی مسافر میں خیریت عطا فرما طلباء و طالبات میں کامیابی عطا فرما پوری روئے زمین تے کتھے کتھے مسلمان پریشان نے سب دنیا تنگیاں تکلیفاں مصیبتاں پریشانیاں رنج ولم بیماریاں غلامیاں محکومیاں دور فرما عالم اسلام میں خیریت و عافیت عطا فرما الہ العالمین پوری روئے زمین وچ مسلماناں نوں اتحاد و اتفاق عطا فرما بے گھراں نوں گھر بے زراں نوں زر بے پراں نوں پر عطا فرما بے نمازاں نوں نمازی بنا بے ادباں نوں ادب عطا فرما بے علماں نوں علم نافع عطا فرما بے عملاں نوں عمل صالح دی توفیق عطا فرما جو منگنا چاہیے نہیں منگ سکے نعمتاں بھی عطا فرما قول بول عمل دی کلی غلطیاں معاف فرما اللہ کریم اس مسجد و مدرسے نوں تعمیر تو لے کے کامیابی تک جو بھی تعاون کر دینے پہ سب دے تعاون قبول فرما سب دی محبت قبول فرما سب دی کاوش قبول فرما اللہ کریم جڑے بچیاں قرآن پاک دی دولت حاصل کیتی ہے انہاں واسطے تے انہاں دے خاندان واسطے کئی پشتہ واسطے بخشش دا وسیلہ بنا جڑے دوست باپ تعاون کر دے انہاں نوں خیر عطا فرما وصلی اللہ تعالی علی حبیبنا سیدنا و مولانا محمد المصطفیٰ محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورا گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں۔
احباب اب یہاں تشریف لائیں، یہاں سے آپ بہترین عطریات، کیپ، امام شریف، تسبیحات اور نامور علماء کرام، نعت خوان، قرہ حضرات، قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں، اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے۔ پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 0300 7656 299